للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأهل بيته وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق يا رب العالمين وبلغنا على رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود پاک الصلاة والسلام عليه وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. विछोड़े दे मैं सदमे रोज चला या रसूल अल्लाह. कायनात दे अंदर हमेशा बात ओदी होवेगी जेड़ा रसूलुल्लाह दी बात करेगा. ते जदों भी
کریم آقا علیہ السلام دے اوصاف اور آپ دی شان دے اندر جملے پیش کیتے جان جتھوں تک آندا ہے جنہ آندا ہے محبت دے نال تسی مل کے پڑھیا جے کچھ نہیں آندا تے یا رسول اللہ تے سب نو آندا ہے نام بولو محبت نال سبحان اللہ صلی اللہ علیہ وسلم تے محبت نال جدو یا رسول اللہ دی واری آوے نا تے تساں یا رسول اللہ با آواز بلند کہنا ہے کیونکہ اے یا رسول اللہ دا درس سانو ماں دی گود وچوں اللہ نے عطا فرمایا ہے تے محبت نال پڑھنا وچھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ وچھوڑے دے میں صدمے رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا اور رضوی شین شان دسیا بات ہمیشہ او دی ہوئے گی جیڑا رسول اللہ دی بات کرے گا جے تسی چاہنے ہو کائنات دے اندر ساڈا نام زندہ رہے ساڈا ذکر نہ مٹے پھر کملی والے دا ذکر کریا کرو جویں جویں کملی والے دا ذکر کر دے جاؤ گے اللہ تواڈے نام دے چرچے بھی فرماندا جاوے گا تے اسے لئی اسی کہنے کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ اور جنانو عشق تیرے دا کدے پانی بھی نہیں ملے یہ اس دل دی گل ہو رہی ہے کہ جنہیں دل دی اندر مصطفیٰ دی یاد پیدا نہیں کیتی جنانو عشق یا رسول اللہ یا حبیب اللہ سونیا آقا جنانو عشق تیرے دا کدے پانی بھی نہیں ملے دلاں دیاں او صدا سک جان واللہ یا رسول اللہ جنانو عشق تیرے دا کدے پانی بھی نہیں ملے جیڑی ول نو پانی نہ دئیے
جیڑے بوٹے نو پانی نہ لائیے او سکدا سک جاندا ہے، او ہرا نہیں ہوندا اگدا نہیں۔ اسی طرح جدے دل وچ مدینے والے دا ذکر کوئی نہیں، مدنی تاجدار دی یاد کوئی نہیں، او دل بھی مردہ ہو جاندا ہے، سک جاندا ہے۔ شاعر نے تخیر پیش کیتا کہ یا رسول اللہ جنانو عشق تیرے دا کدے پانی بھی نہیں ملے دلان دیاں او صدا سک جان واللہ یا رسول اللہ۔ دلان دیاں صدا سک جان واللہ یا رسول اللہ۔ آؤ یار سنو فتنیاں دا دورے بڑی تیزی دے نال دن با دن فتنے بڑھ دے جا رہے نے۔ معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ باچد، اج ویکھ لو غیر تے غیر رہ گئی۔ کملی والے آقا دا کلمہ پڑھن والے، حضور دی خاتم النبیین دی گواہی دین والے، عدالتاں دیاں کرسیاں تے جج بن کے بین والے، انہوں نے بھی اپنے ایمان دا سودا غیراں نال کر لے آئی۔ انہوں نے اے حکم جاری کیتا کہ قادیانی اپنیاں عبادت گاواں دے اندر جو کچھ مرضی کر سکدے نے، میں انہاں نوں دعوت فکر دینا چاہنا، عبادتاں وچ تے اپنیاں عبادتاں کرنی بڑی دور دی گل ہے۔ انہاں دی عبادت گاہ نوں اسی عبادت بھی نہیں کہہ سکدے۔ سنو جج صاحب اپنے جملیاں تے غور کرو تے اللہ دی بارگاہ وچ توبہ کر کے اپنا بیان واپس لو۔ قادیانی او بدبخت نے جنہاں نوں اسی کافر قرار دے دیتا ہے، اسی انہاں نوں مسلمان نہیں من دے، کیونکہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے دور دے اندر ایک بندہ آیا جنہیں نبوت دا دعویٰ کیتا، امام دی خدمت وچ آ کے کہن لگا میں نبی ہون دیاں دلیلاں دینا وا۔ امام اعظم ابو حنیفہ نے فرمایا بدبختہ میں تیری دلیل لینی بھی پسند نہیں کردا، پوچھیا میں دلیل پیا دینا تسی کیوں نہیں لینا چاہندے؟ فرمایا دلیل میرے خدا تے میرے مصطفیٰ نے دے دیتی ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين۔ اللہ نے فرمایا محمد صلی اللہ علیہ وسلم
مرداں وچوں کسے دے وی باپ نہیں فرمایا ولیکن رسول اللہ او اللہ دے رسول نے وخاتم النبیین میں انہوں آخری نبی بنا کے بھیجے ہیں اللہ نے مک دی گل مکا دیتی سنو زمین تے پھٹ سک دیئے آسمان ٹوٹ کے زمین تے ڈگ سک دے پر آخری نبی میرے مصطفیٰ تو بعد نہیں آ سکدا اللہ نے فرمایا وَخَاتَمَ النَّبِيِّينَ میرا محبوب ہوئے جنہوں میں ختم نبوت دا تاج دے کے بھیجے ہیں آخری نبی کونین دے والی نے فرمایا لا نبی بعدی میرے تو بعد نبی کوئی نہیں میرے تو بعد رسول کوئی نہیں میں اللہ دا آخری نبیاں میں کیا او چھٹیا دجالہ کانیا مرزیا توجہ نال سن لے کونین دے والی نے فرمایا لا نبی بعدی میرے تو بعد نبی کوئی نہیں تے تو نبوت دا جھوٹا دعویٰ پیا کرنا سن توجہ نال جملے تو جان دا نہیں جڑے لب میرے محبوب دے زبان تو جڑے جملے محبوب دے لباں تو نکلے نے اے اپنی مرضی نال نہیں لب زبان مصطفیٰ دیئے کلام رب ذوالجلال دائے لا نبی بعدی سنو کملی والے آقا علیہ السلام نے فرمایا میرے تو بعد اگر نبی ہوندا تے عمر بن خطاب ہوندا بولو سبحان اللہ فرمایا میرے تو بعد نبی ہوندا عمر بن خطاب ہوندا پھر دوسرے مقام تے ویکھو حضور ایک دن چل دے مولا علی دے نال ملاقات فرمائی حضور نے فرمایا علی جی لجپالا سونیا کملی والیاں اے ساریاں دے اتے مہربانی کرن والیاں سونیا حکم ہووے حضور نے فرمایا علی میرے واسطے تو انجے جی میں موسیٰ واسطے ہارون علی میرے واسطے تو انجے جی میں موسیٰ کلیم اللہ علیہ ہارون سی پر فرق صرف ہے میرے تو بعد نبی نہیں آ سکدا میں کیا مرزیا جھوٹیا بے ایمانا او قادیانیاں سن جے خطاب دا پتر عمر نبی نہیں ہو سکدا حیدر کرار نبی نہیں ہو سکدا پھر تیرے ورگا کانا کیویں نبی ہو سکدا ہے ہائے ہائے زندہ باد ہاتھ چوکے ہوئے زندہ باد زندہ باد فرمایا کہ جے عمر بن خطاب حیدر کرار رضی اللہ تعالی عنہما رسول اللہ تو بعد نبی نہیں ہو سکتے تے تو کھانیا کیویں نبی ہو سکنا ہے حضرات سنو اج دے پرفتن دور دی اندر بڑی اہم ضرورت ہے سانو مسلمانوں کریم آقا علیہ السلام دے کلمہ پڑھن والیاں انہاں جملیاں سن کے
لعنت دا توک انہاں دے گلے دے اندر ڈال کے انہوں جواب دین دا نماز دن دے اندر 5 مرتبہ فرض ہے حج صاحب استطاعت ہوندیا سال وچ 1 مرتبہ فرض ہے زکات بھی صاحب نصاب ہوندیا سال وچ 1 مرتبہ دینا فرض ہے سال دے وچ 1 مہینہ رمضان دا پا کے روزہ رکھنے بھی ساڈے تے اللہ دی ذات نے فرض کیتے نے نماز دن دی اندر 5 مرتبہ حج زکات روزے سال دی اندر 1 مرتبہ فرض نے ختم نبوت تے پہرا دینا 24 گھنٹے اللہ دی ذات نے ساڈے تے فرض قرار فرما دیتا ہے ختم نبوت تے پہرا دینا اللہ وحدہ لا شریک نے ساڈے لئی 24 گھنٹے فرض فرما دیتا ہے الحمدللہ گلی گلی نگر نگر کوچے کوچے دے اندر سر اٹھا کے الحمدللہ ایمان دے زور تے اپنے بختاں تے ناز کر کے کمانگے کہ آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دی ذات تو بعد جیڑا بھی جھوٹا نبوت دا دعویٰ کرے گا او قادیانی بدبخت کانا دجال تے ہو سکتا ہے پر آمینہ دا لال نہیں ہو سکتا پر او آمینہ دا لال نہیں ہو سکتا کیونکہ آمینہ دے لال او نے وخاتم النبیین ختم نبوت دی مور جدے اٹھتے رب ذوالجلال نے لگا کے دنیا تے بھیجے آئی حضرات او ہستی ہے انہاں قادیانیاں کلو بچو خدا را ایسے برے عقیدے والے نظریات والے لوگ گلی گلی محلے محلے دے اندر کراں دے اندر پہ پھر دینے بڑیاں لالچا دیندے نے کہ تو ساڑھے مذہب وچا تیرا سارا پیسہ خرچ کر کے تینوں باہر لے کے جاواں گے تو اتھے کاروبار بھی کریں گا تینوں نیشنلٹی بھی ملے گی انہوں کہو بغیرتا چلا جا کاروبار بھی مل جائے گا نیشنلٹیاں بھی مل جان گیاں پر دس جے ایمان ہی نہ رہا تے کاروبار اساں کی کرنے نہیں پھر ایسی دنیا دا مال کی کرنا ہے تو جاندا نہیں کہ دنیا دی اندر رہ کے زندگی گزارن والے ہو او مال دولت دی لالچ میں چاہ کے ایمان دا سودا کرن والے ہو کل قبر حشر دی اندر دنیا دے اس مال نے کم نہیں آنا آمینہ دے لال نے کم آنا ہے اساں جا کے کریم آقا علیہ السلام نو کیڑا چہرہ دکھاواں گے اور جنہ مرن تو بعد ہر ایک دی قبر تے آ کے سوال ہونا ہے ما کنت تقولو فی حقی حاضر رجل اور دس جدو سی ایمان ہی بیچ گئے پھر وہ دے بارے سی قبر وچ کریم آقا دے بارے کی گواہی دما گئی دعا کرو دولت جاندی ہے چلی جاوے شہرت جاندی ہے چلی جاوے ایک مصطفیٰ دی غلامی دا پٹا نہ جاوے ساڑھے ہاتھ وچوں دامن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نہ چھٹ جاوے الحمدللہ جتھے بیٹھو جتھے کھڑے ہوو جتھے مجمع اجتماع وچ کھڑے ہوو بس اوتھے ہی الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلیکہ واصحابکہ یا خاتم النبیین کہہ کے اپنے ایمان نو بچا کے اپنی دنیا بھی سوار لے آجے اپنی آخرت بھی سوار لے آجے الحمدللہ خاتم النبیین دے جملے اپنی زبان تو نہیں جان دینی خاتم النبیین تے پیرا بھی دینا ہے جڑا معاذ اللہ جھوٹے نبوت دا دعویٰ کرے بڑیاں دلیلاں بھی پیش کرے انہوں کہ رکھ اپنیاں دلیلاں اپنے کول اسی تینوں کی سمجھنے ہاں جدو بات رسول اللہ دی عزت دی آ گئی ہے ختم نبوت دی آ گئی ہے تینوں تے تیریاں دلیلاں نو اسی اپنی جتی دی نوک تے رکھنے ہاں جیڑا کملی والے دا کچھ نہیں لگدا او ساڈا بھی کچھ نہیں لگدا سنو جنہاں نے ختم نبوت پہ پیرا دیتا ہے اللہ دی ذات نے پھر انہوں نے کیویں شانہ عطا فرمائی ہے اج اسی برائے نام
کملی والے آقا علیہ السلام دی غلامی دا دعویٰ کر کے دنیا دیاں اکھاں دے وچ توڑ پھینک رہے ہیں، کیونکہ اسی حقیقی طور تے مسلمان ہوندے جج دی کی جرت سی، او قادیانیاں نو سر عام اپنی عبادت گاواں وچ جو کچھ مرضی کرن دی اجازت دیندا۔ انہوں پتا سی کہ انہاں تلاں وچ تیل کوئی نہیں، جنج دا مرضی بیان دے دیو اور جنج دے مرضی جملے کہہ دیو، انہاں نے کسے نے نہیں بولنا۔ میں کیا تینوں پتہ نہیں، کوئی بولے نہ بولے، اور جڑا کملی والے آقا دا صدقہ مصلی تے ممبر تے بہ کے کھاندا اے او الحمدللہ ضرور بولے گا۔ اور جج تینوں پتہ ہی نہیں، او ساڈی جان تے جا سکتی ہے پر ختم نبوت تے ساڈا ایمان نہیں جا سکدا۔ الحمدللہ جنی دیر تک اللہ دی ذات نے سانو زندگی بخشی ہے، جنی دیر تک رب ذوالجلال نے اے ساہ عطا فرمائے نے، اسی گج وج کے حضور دی ختم نبوت دا پیرے بھی دیندے رہانگے، گج وج کے حضور دا ذکر بھی گاندے رہانگے، کملی والے آقا دے نام دے ترانے بھی گاندے رہانگے۔ سنو، ایک ختم نبوت والا معاملہ صرف مولویاں دا نہیں جے، اے تواڈے واسطے بھی ہونا ہے جنہیں بھی کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک خالی ذمہ داری صرف علماء دی نہیں، تواڈی ساریاں دی بھی ذمہ داری بالکل علماء دے برابر ہے۔ تسی بھی اسے کملی والے آقا دا کلمہ پڑھے آئے، اسے کریم آقا علیہ السلام دا صدقہ کھا رہے ہو، اور خدا را سوشل میڈیا ویکھ لو، سیاسی خبراں دے نال، سیاسی کلپاں دے نال بڑے بڑے وسیع گروپ بنا کے سوشل میڈیا تے عوام نے لطیفے بھی شیئر کیتے نے، موویاں دے کلپ بھی بنا کے اپنے اپنے اکاؤنٹ دے مطابق سوشل میڈیا تے شیئر کیتے نے، تصویراں بھی شیئر کیتیاں ہیں۔ کل قیامت والے دن کریم آقا نے پوچھ لیا کہ کلمہ میرا پڑھدا سیں، غلامی دے دعوے میرے کردا سیں، جدوں میری ختم نبوت تے ڈاکہ ڈالیا گیا، دس تو ختم نبوت دے بارے سوشل میڈیا تے کنی کو آواز اٹھائی سی؟ اوئے پھر اتھے کی جواب دینا ہے؟ اللہ فرماندا ہے وما قدر اللہ حق قدری، تسا میری انج قدر نہیں کیتی جی میں قدر کرن دا حق سی۔ جنہاں قدر نہیں کیتی اللہ تعالیٰ دی ذات نے انہاں تے شکوہ کیتا، اور جنہاں کملی والے آقا دی قدر کیتی 1400 سال بھی بیت گئے نے، اللہ نے مرن تو بعد بھی انہاں دے نام نو مٹر نہیں دیتا، انہاں دے ذکرہ نو اللہ نے مصلی تے ممبرہ تے جاری و ساری فرما دیتا ہے۔ کس طرح او سنو یار کہ قدر نبی دا اوے کی جانن دنیا دار کمینے قدر نبی دا اوے جانن والے سو گئے وچ مدینے۔ آؤ سنو ایک جنازہ کملی والے آقا دی بارگاہ وچ پیش کیتا گیا، صحابہ بھی اکٹھے ہو گئے، صحابہ دا مجمع لگائے ہویا ہے، کملی والے آقا بھی تشریف فرمانے۔ جنازہ پڑھان تو پہلے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ، فرمایا اس مرن والے بندے نو جاننے ہوئے کونے؟ عرض کی تھی سونیا بڑا زیادہ تے نہیں جان دے، لج پالا تھوڑا تھوڑا جاننے آؤں،
باقی تسی وضاحت فرما دیو۔ لجپال نبی نے فرمایا اے بختہ والا بندہ ہووے جیدہ جنازہ میں پڑھاواں گا، تسی پیچھے کھلو کے پڑھو گے، اے دل مغفرت دیاں دعاواں بھی کرانگے۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا جس جنازے دے اندر 40 نیک بندے جمع ہو جان، او میت دا جنازہ پڑھن، او دے واسطے بخشش دی دعا کرن، اللہ پھر او دے گناہاں نو نہیں ویندا، 40 نیکاں دیاں دعاواں ول ویندا اے، او دعاواں کر دین اللہ او دے گناہگار دی بخشش فرما دیندا ہے۔ میں کیا دنیا دے اندر جنازہ پڑھن لگیاں، جنازے دے اندر 40 نیک بندے ہون، اونا دے ہاتھیں اٹھ جان، او دعا کر دین تے اللہ بخشش فرما دیندا ہے۔ پر اس نوجوان دے مقدرہ تو صدقے جاواں، او جے دی بخشش دی دعا کرن والا مدینے دا تاجدار ہووے، آمین کہن والے صحابہ ہون، اللہ او دے بھی بیڑے پار فرما دیندا اے۔ حضور نے فرمایا اے بڑیاں شانہ والا ہے، آقا جی دسو تے صحیح دے اوصاف اپنی زبان نال بیان فرما دیو، انہیں کی کیتا ہے جے دے بارے تسی شہادتاں پہ دینے ہو۔ لجپال نبی نے فرمایا ہے انہیں اپنی زندگی دا بہت سارا حصہ مدینے دیاں سرحداں تے جاگ کے گزارے ہیں۔ جدوں مدینے والے سو جاندے سن، اے کمانڈر سی، اے فوجی سی، اے مدینے دیاں سرحداں تے کھلو کے مدینے دیاں سرحداں دا پیرا دیندا رہے ہیں۔ اس لئے بڑا خوش قسمت ہے، اس لئے میں دا تعارف کرا رہا ہاں۔ ہن فیصلہ ایمانداری نال کریا جے، جیڑا مدینے دیاں سرحداں دی حفاظت کرے، مدینے دیاں سرحداں تے پیرا دوے، کملی والے فرمان دینے او بڑی شان والا ہے، او جیڑا سرحداں تے پیرا دیندے او بڑی شان والا ہے، تے جیڑا ختم نبوت تے پیرا دیندے او پتہ نہیں کڈی کو شان والا ہوے گا۔ ہاتھ چک کے زندہ باد زندہ باد زندہ باد۔ آؤ سنو توجہ نال جملے، دنیا دے اندر اللہ دی نافرمانی کر کے اپنے آپ نو گناہگار سمجھن والے ہو، جانن والے ہو، گناہگار تے بن جایا جے، خدا را گستاخ نہ بنیا جے۔ جدوں اسی تابعدار رسول اللہ دی عزت تے پیرے دین لگ پے، ناموس رسالت لئی اپنا وقت نکالن لگ گئی، میرا ایمان ہے اللہ محبوب دی عزت دے صدقے نال گناہ معاف کر دوے گا، بد کرداری نو اللہ دور کر دوے گا۔ کم از کم جدوں مرانگے اللہ نا تے محبوب دے غلاماں چے لکھ چھڑے گا۔ آؤ میں اپنی گل نہیں کرن لگا، آؤ سیال کوٹ دے بڑے مفکر شیر اہل سنت حضرت علامہ مولانا ضیاء اللہ قادری، جنہاں نے اپنی حیاتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیغام دنیا، ختم نبوت تے پیرا دنیا،
ناموسے رسالت لئی آواز اٹھاندیاں گزار دیتی۔ ایسا عظیم سیالکوٹ دی سرزمین دا عاشق ہوئے، جدوں بھی جمعہ پڑھاندے سن بڑی بڑی دور تو لوگ آ کے مگر جمعہ پڑھ دے سن۔ چلیے او عاشق رسول نے نالے دیدار کرانگے، نالے کملی والے دا ذکر سنانگے۔ خبر پھیل گئی بڑے اللہ دے نیک اور مجاہد بندے نے، اور ویاڑی دے علاقے دے وچوں چند بندے چلے مولانا ضیاء اللہ قادری دے کول آئے، آ کے کہندے نے حضور اساں ختم نبوت دا جلسہ کرانا ہے، سانو ٹائم دے دیو، سانو پتہ ہے تسی بڑے مصروف بندے ہو۔ اس ویلے اے جدید گڈیاں دا دور نہیں، نہ موبائلاں دا دور ہے۔ وہ آئے انہاں کہ حضور جیڑا ٹائم بندا ہے تسی دس دیو، اسی او دے مطابق انتظام کر لواں گے۔ دن وقت مقرر ہو گیا۔ مولانا ضیاء اللہ قادری رحمت اللہ علیہ نے فرمایا جاؤ فلاں دن جا کے انتظام کر لے آجے، میں آ کے حضور دا ذکر تواڈی سرزمین تے کرانگا۔ اگے لوگ سنن واسطے آندے نے، ہن میں خود جا کے سنا کے آوانگا۔ آؤ اے انہاں واسطے بھی دعوت فکر ہے جڑے 50,000 دن کر کے پھر محفلاں وچ آندے نے۔ مولانا ضیاء اللہ قادری ساڈی طرح 2 نمبر خطیب نہیں، حضور دے عاشق سن۔ انہاں نے آکھیا جاؤ چلے گئے، انہاں نے اپنے علاقے دے اندر وقت مقررہ دے مطابق اس دور دے اشتہار بنا لے، اعلان کروا دیتے لوگوں اج ختم نبوت دا جلسہ ویاڑی دی سرزمین تے سے جامعہ مسجد دے اندر ہونا ہے۔ سیالکوٹ دے عاشق رسول آ رہے نے، او سنان کے تسی سن لئی آیا جے۔ بد قسمتی دے نال اس پنڈ دے قریب ایک پنڈ ایسا ہے جتھے سارے قادیانی رہندے نہیں۔ جدوں اے آواز انہاں دے کناں وچ پئی کہ اج سیالکوٹ دے عالم دین نے ختم نبوت دا جلسہ کرنا ہے، او سارے قادیانی اکٹھے ہو کے انہاں سنیاں کول آ گئے، اس پنڈ وچ آ گئے، آ کے کہندے نے سن لو تسی چند گھروں جڑے سنیوں سانو پتہ چلے آئے، تہاڈا اعلان سنے آئے، تہاڈی پبلسٹی تو پتہ چلے آئے تساں کوئی سیالکوٹ دا عالم دین بلایا ہے، او آ کے خطاب کرے گا جے ایتھے محفل ہوئی خبردار تہاڈے بچے بھی مار دواں گے، تہاڈیاں عزتاں بھی تار تار کر دواں گے۔ قادیانیاں دا عروج ہے۔ او چند مسلمان سنیاں نے جدو جملے سنے پریشان ہو گئے۔ او تل ضیاء اللہ قادری رحمت اللہ علیہ وعدے دے مطابق اس وہاڑی دی سرزمین تے پہنچے، انہوں نے استقبال کیتا، استقبال کر کے کھانا دسترخوان تے سجایا، سجا کے جدو کھانا رکھیا علامہ صاحب نے انہوں دے چہرے دے تاثرات ویکھے، انہوں نے آکھیا حضور کھانا کھاؤ، فرمایا میں وینا پیا تواڈے چہرے جڑے نے بڑے مرجائے ہوئے نے، اے پریشان لگنے ہو کی گل ہے؟ اج ذکر اللہ دے رسول دا کیتا جانا ہے، اے تے ذکر مردیاں وچ بھی جان پا دیندا ہے۔
او تسی مرجائے ہوئے ہو. انہاں نے آکھیا حضور کھانا کھاؤ. بات اصل وچ وے اسی چند مسلمان سنیاں قادیانیاں دا بڑا زور ہے. اج جدوں ایسا اعلان کیتے نے قادیانی جمع ہو کے آئے نے. انہاں نے آکھیا بسی تہاڈا جلسہ نہیں ہون دواں گے. جے تساں جلسہ کیتا تواڈے بچے بھی قتل کر دواں گے, تواڈیاں عزتاں بھی تار تار کر دواں گے. حضرت علامہ ضیاء اللہ قادری نے جڑے پہلے جملے سنے آپ نے فرمایا پھر تواڈا کی خیال ہے؟ وہ بول کے کہندے نے حضور دوروں پینڈا کر کے آئے ہو, اسی آن دا خرچہ بھی دینے حضور تسی کھانا کھاؤ واپس چلے جاؤ. اگر سا جلسہ کرا لیا ساڑیاں عزتاں نو تار تار ساڑیاں بچیاں نو ذبح کر دین گے. اسے ویلے آپ نے لقمہ رکھیا, عرض کی تھی حضور کھانا تے کھاؤ. فرمایا میں ایڈی دور دا پینڈا کر کے کھانا نہیں کھانا آیا, میں خطبے نبوت دے نعرے لان لئی آیا. زندہ آباد زندہ آباد. ہاؤ سنو اسے لئی میں پہلے بھی آکھیا قدر نبی دا اوے ایک ہی جانن دنیا دار کمینے. اوے قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. میں تے رک کے ایک بات کرنی چاہنا. جدوں بدر دے وچ اللہ نے مسلماناں نو فتح دے دیتی, قانون بن گیا کہ جڑے بدری صحابی نے اج تو بعد کوئی جنگ نہیں لڑن گے, کیونکہ انہاں نے جنی قربانی بدر دے میدان وچ دتی ہے فرشاں تے مصطفیٰ نے چن لیا, عرشاں تے خدا نے چن لیا ہے. جنگ تے نہیں جان گے, جنگاں تے او جان گے جیڑے بدر وچ موجود نہیں سن, جا نہیں سن سکے. توجہ میرے وال کرے آجے. پھر جدو دور آیا جناب ابو بکر صدیق دا, مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کر دیتا. جناب ابو بکر صدیق نے فرمایا سارے تیار ہو جاؤ, اوے مسلمہ دا ڈٹ کے مقابلہ کرنا ہے. کسی نے پوچھے حضور حکم ساریاں لئیے تے بدریاں لئی کیوں نہیں؟ کیونکہ بدریاں تے نہیں نہ جانا اونا واسطے قانون بنے آئے, او نہ بھی جان کوئی گل نہیں. فرمایا بے شک قانون بنایا سی, قابل قبول بھی کیتا چلدا بھی رہا ہے. اج معاملہ رسول اللہ دی عزت دا آ گیا ہے. اج دوسرے بھی جان گے, اج بدری صحابی بھی جان گے. گردناں اتارنیاں پیاں مسلمہ کذاب تے او دے ٹولے دیاں اتار دواں گے. جے جانا آقا تو وارنیاں پیاں تے وار بھی دواں گے. آؤ سنو علامہ ضیاء اللہ قادری نے فرمایا میں ایڈی دور دا پینڈا کر کے کھانا نہیں کھان آیا, میں رسول اللہ دے نعرے لان لئی آیا. میں کیا ظہور معاملہ ہے جدہ جلسہ ہویا سی تھوڑے او سانو قتل کر دین گے, ساڑیاں عزتاں نو تار تار کر دین گے. آپ مسکرائے مسکرا کے فرمایا او کافر ہو کے ڈٹ گئے نے, تسی عاشق ہو کے نہیں ڈٹ سکدے. حضور کہنا کی چاہنے ہو؟ فرمایا چھڑو ساریاں گلاں,
तुहाडे पिंड या करीब गर्दो नवा विच कोई बंदा भी है कि नहीं? अज साडे विच भी मौजूद होंदे ते सानू भी उन्होंने यही कहना सी, क्योंकि जिन्ने को साडे पुख्ता ईमान ने, मैं भी जानना, तुसी भी जानने हो। आओ टके टके ते ईमान दा सौदा करने वाले हो, अपने अकीदे नूं वेचण वाले हो। ज़ियाउल्लाह कादरी ने फरमाया तुसी छड्डो, इन्ना दसो इत्थे कोई बंदा भी वसदा कि नहीं जेदा नाम दुनिया ते चलदा है। ए गर्दो नवा वाले डरदे होण। उन्होंने आख्या हजूर एक बंदा है, ओदा नाम नूरा डाकू है। बोलो सुभान अल्लाह। आशक नूरे की गल नहीं, नूर डाकू की उन्होंने हवाला दिता। उन्होंने आख्या हजूर एक बंदा है जेड़ा नूरा डाकू है, लोगों के घर घर विच डाके मारदा है। ओदे डंडे तो, ओदे डाके तो सारे लोग डरदे ने। कोई भी डरदा ओदे ते मुकदमा नहीं करदा, उफ नहीं करदा। ओदा किरदार चंगा नहीं। ज़ियाउल्लाह कादरी फरमांदे ने किरदार नूं गोली मारो, दसो ओ सुन्नी है कि नहीं? दसो ओ सुन्नी भी है कि नहीं? उन्हें क्या हजूर है ते सुन्नी है। फरमाया उठो मेरे नाल चलो। दूर दराज दे लोग पैंडे करके चल के मेरे को ला के जुमा पढ़ देने। ओ जेड़ा हजूर नू मनन वाला है, ज़ियाउल्लाह कादरी खुद चल के ओदे कोल जावेगा। आओ सुनो ज़ियाउल्लाह कादरी उन्हां मुहल्ले वालियां दे सरबरा चंद बंदियां लैके टुरदियां जदों नूरे दे डेरे ते पहुंचे, पैरा लगा होया हाथ विच बंदूकें, वक्त दे औजार ने, पहरेदार पैरा दे रहे ने। डाकू सुल्ताना अंदर तख्त ते बैठा होया वे, बड़ी शानो शौकत दे नाल। नौकर चाकर आबरूआं दे इशारे ते हर चीज पेश कर देंदे ने। जदों पहरेदारां नूं जाके अल्लामा ज़ियाउल्लाह कादरी ने फरमाया मैं नूरे नूं मिलन लई आया। पहरेदार कहंदे ने ए वेला नूरे नूं मिलन दा नहीं, नाले मौलवी साहब किथे तुहाडा इमामा, किथे ए चेहरे ते सुन्नते रसूल, किथे सुल्ताना डाकू, किथे नूरा डाकू, तुहानू दे नाल की कम पै गया? फरमाया अज मैं अपनी जात लई नहीं आया, मैं रसूलुल्लाह दी जात लई आया वा। उन्होंने आखिया की समझ नहीं आई। फरमाया उन्होंने मिलना ही, उहदे नाल गुफ्तगू करनी है। पहरेदार कहन लगे ना ना जी तुसी चले जाओ, इस वेले तुसी नहीं मिल सकते, क्योंकि इस वेले ते इस नूरे डाकू दे डेरे ते चिड़ी भी पर नहीं मार सकती, तुहाडे लई किवें आ जाए? आपने फरमाया तुसा नहीं बुलाना, मैं आप ही उन्होंने बुला लेना वा। जिस वेले ज़ियाउल्लाह कादरी ने इन्हें जुमले पेश किए, जुमले पेश करने तो बाद बुलंद आवाज दे नाल हजरत ज़ियाउल्लाह कादरी कहन लगे ऐ नूरिया सारी जिंदगी तू लोकां दे घरां विच डाके मार मार गुजार दिती है, ओए उन्हां दी भी खबर लै जेड़े तेरे घर डाका मारन लई आ गए ने। आवाज अंदर गई, तख्त छड़िया, नौकरां चाकरां नूं भुल गया। नूरा बाहर आया, आके कहंदा केदी जुर्रत है जेड़ा मेरे माल ते डाका मारे? मेरा नाम
سن کے جڑے ڈول جاندے نے بول دے نہیں او کمیں ڈاکا مارن آئے نے ضیاء اللہ قادری فرمان لگے نوریا اج میں جس ڈاکے دا ذکر کرنے آیا کدی تو اس ڈاکے نو روک لویں میں مدینے والے دی قسم اٹھا کے کہنا تیرے اس گل دا مل میرا کملی والا پا دوے گا نورا ڈر گیا جسم تے کپ کپی تاری ہو گئی بول کے کہن لگا علامہ صاحب کہنا کی چاہنے ہو انہوں نے آکھیا تیرے پنڈ دے قریب قادیانیاں دا پنڈے انہاں عاشقاں نے اپنے ویڑے وچ تاجدار ختم نبوت دا جلسہ رکھیا انہوں نے اج جلسے دی تیاری کیتی اعلان کیتے اس بدبختہ نے آ کے تمکیاں لائیں جے تساں جلسہ کرایا اسی تانوں قتل بھی کر دوانگے تہاڈیاں عورتاں دیاں عزتاں بھی پامال کر دوانگے اج میں تیرے کول آیا تھوڑی دیر لئی پیرا دے دے نورا بول کے کہندا علامہ صاحب جلدی نال رخ پھیرو مسجد وال چلو تسی بعد وچ جاؤ گے میں پہلے مسجد وچ جاواں گا کیونکہ بات رسول اللہ دی ذات دی آ گئی ہے پتہ چلیا ڈاکو بھی ہوئے گناہگار بھی ہوئے جے اللہ دا نبی مہربانی فرما دوے رسول اللہ انہوں بھی اپنی عزت دا پہرے دار بنا دیں دینے نورا مسجد اندر سپیکر کھولیا اعلان کیتا ہے لوگو تساں دینے بھی اعلان سنے نے آج ابھی اس مسجد اندر تاجدار ختم نبوت کانفرنسے لوگوں سنو ضیاء اللہ قادری علامہ صاحب بھی آئے نے تسی پریشان نہ آئو وہ جنہاں نے میری آواز سن لئی انہوں نے پہچان لیا ہوئے گا جنہاں نہیں پہچانیا وہ بھی سن لو مسجد دے اندر اعلان کرنے والا وقت دا امام نہیں بلکہ میں نورا ڈاکواں آؤ جلدی دے نال ختم نبوت دا جلسہ سجا لو لوگ جلدی دے نال مسجد دے اندر داخل ہو گئے ضیاء اللہ قادری صاحب منبر تے بیٹھے ختم نبوت دے نعرے لارے نے ذکر کرنا شروع کیتا جدو شروع کیتا علامہ صاحب آستہ آستہ بول رہے نے نورا دروازے تے کھلو کے پیرا پیا دینا ہے جدو مولوی صاحب دے بولن دا انداز ویکھیا نورا بول کے کہندا علامہ صاحب ہولی ہولی نہیں بولنا اج گج وج کے بولنا ہے مولوی صاحب کم چک کے رکھو تھلے نہیں آن دینا اج میں عمر فاروق دی سنت ادا کرن لگا مولوی صاحب رسول اللہ دیاں باتاں سنا رہے نے نورا آوازاں پیا دیندا آؤ جنہیں بچے یتیم کروانے نے آؤ جنہیں اپنی بیویاں نو بیوہ کروانا ہے او جیڑا میلی اکھ نال اس ختم نبوت دے جلسے وال ویکھے گا نورایو دی گردن اتار کے رکھ دوے گا کیونکہ اج نورا اپنی ذات لئی نہیں آیا رسول اللہ دی ذات لئی آیا ہے اے ویاڑی دا واقعہ ہے عالم دین سیال کوڑ دی سرزمین دے محفل سجی انج دی سجی ساری رات یا رسول اللہ تاجدار ختم نبوت دے نعرے وج دے رہے محفل مک گئی
نورے نے شکریہ ادا کیتا ضیاء اللہ قادری صاحب نے بھی آکھیا اے نوریا تیرا میں شکریہ ادا کرنا انہوں نے آکھیا مولوی صاحب کنج دیاں گلاں کرنے ہو میں شکریہ ادا نہیں کروانا چاہتا میں تے بختاں تے ناز کرنا میں جاننا میں بد کرداراں ڈاکے ڈالنا واں پر کی کراں جس نبی دا کلمہ تساں پڑھے ہے اسے نبی دا کلمہ میں پڑھے آئے محفل مک گئی لوگ گھراں دے اندر کسے قادیانی دی جرت نہیں کسے مسلمان والا اکھ چک کے بھی ویکھ لوے وقت گزریا کچھ دن گزرن تو بعد علامہ صاحب سیال کوٹ دی مسجد تے بیٹھ کے ٹائم ہو گیا ہے واقعہ کمپلیٹ کر لیے کہ یا چھڑ دیں گے اگلے جمعہ کر لیں ویلو سارے مصروفیت ہے وقت ہے کوئی گل نہیں میں تے بڑا کلوز کیتا ہے چلو بولو پھر محبت نال سبحان اللہ اللہ توڑے آؤ سنو او جمعہ پڑھا رہے نے جمعے تو بعد لوگ علامہ صاحب نو مل کے انہاں دے ہتھاں نو بوسے دیندے نے اور انہاں دی زیارت کردے نے نالے جمعہ پڑھ دے نے جمعے تو بعد لوگاں دے ملن تو بعد ایک بندہ ایسا بھی آیا او جے دے چہرے تے سنت رسول سجی ہوئی ہے سر تے امامہ بنیا ہویا وے ہاتھ وچ تسبیح پھڑی ہوئی ہے لوگ جننے بھی ملے نے انہوں نے مصافہ کیتا ہے پر جدوں یہ بندہ ملے ہے او علامہ صاحب دے گلے نال لگ گیا نالے ہتھاں نو بوسا دیتا بوسا دے کے کہندا حضور میں ویاڑی وچوں چلیا فقط تواڈے مگر جمعہ پڑھن واسطے آیا واں علامہ صاحب فرماندے نے اے حیرانگی والی کیڑی گل ہے اے بھی بیاڑی تو آیا ہے اے بھی بھاون نگر تو آیا ہے بڑے بڑے دور دراز تو لوگ جمعہ پڑھن واسطے آئے نے تے تو کیوں پیا تعارف کرانا ہے انہیں کیا حضور ذرا پہچانو تے صحیح میں کونا پہچانو تے صحیح میں کونا علامہ صاحب کہندے نے میں نہیں جاندا تو کونے او بندہ بول کے کہندا کچھ دن قبل تسی ویاڑی دے علاقے وچ گئے سو فرمایا ہاں میں گیا سا اوتھے جلسہ سی تاجدار ختم نبوت دا جتے قادیانیاں نے دھمکیاں لائیاں بالکل لائیاں فرمایا حضور پھر اوتھے ایک بندہ سی نورا ڈاکو جنوں تسی پہرے دار بنا کے لے کے آئے سو علامہ صاحب کھڑکھڑا کے مسکرا پے آپ فرما دے نے یار میں اس بندے دا کی ذکر کراں جدوں بھی مدینے والے دا ذکر کرنا جدوں بھی عاشقاں دا نام آندا ہے او دے وچ نورا ڈاکو بھی آ جاندا ہے بالکل میں جاننا وا دس تیرا تعلق او دے نال کیے اکھا تو چھم چھمیان سجاری ہو گئی رون لگ پیا علامہ صاحب نے فرمایا رویا کیوں میں عرض کی تھی حضور او بد نصیب نورا ڈاکو میں جیڑا تواڈے سامنے کھلوتا ہویا وا علامہ صاحب نے فرمایا نوریا اچانک تیری زندگی دی اندر اے انقلاب تبدیلی کیویں آ گئی ہے میرے گل نال لگ آپ نے فرمایا اے تبدیلی کیویں آئی ہے سر تے امام آئے چہرے تے داڑھی ہے ہاتھ وچ تسبیح اکھاں تو آن سو گردن جھکی ہوئی ہے او نورا بول کے کہندا حضور تسی آ گئے میں پیرا دے کے اپنے گھر وچ لیٹیا جدوں گھر وچ لوٹیا آن کے میں اپنے بستر تے لیٹیا جیڑیاں گلاں تساں بیان کیتیاں میں انہاں دے وچ داخل ہو گیا انہاں چے کھب گیا کدی میں یا رسول اللہ دے لفظ یاد کرنا وا کدی میں تاجدار ختم نبوت دے لفظ یاد کرنا حضور میں گھر وچ لیٹیا اکھ لگی میری قسمت بدل گئی
عالم صاحب جدوں میری اکھ لگی خواب وچ زہرا دا بابا آ گیا کعبے دا کعبہ آ گیا پوچھیا حضور لجپال نبی نو جڑے ویلے میں ویکھیا میں ہاتھ بن کے حضور دی بارگاہ وچ بڑے ادب دے نال کھڑے ہو کے سلام پیش کیتا حضور فرما دینے نور میرے قریب آ جا میں عرض کیتی لجپالا میں کردار دا بڑا گنداواں زمانے والے بھی جان دینے میں ڈاکواں میں ڈاکے ڈال ڈال کے اپنا ضمیر پاپی کر لیا ہے میرا دل بڑا گندا ہے ظاہر باطن میرا لبڑیا ہوا ہے حضور نے فرمایا نوریا تو پریشان نہ ہو اج میں تینوں اپنا دیدار کروا کے کیونکہ تو میری ختم نبوت دے پیرا دیتا ہے میں تینوں اپنا دیدار کروا کے تیرے پچھلے پاپا نو ختم کرنا گیا اج تو بعد تینوں نورا ڈاکو نہیں بلکہ تیرا نام نور محمد رکھنا گیا ہائے ہائے جڑا ختم نبوت پہ پیرا دوے ہوئے ڈاکو سارا ضمیر اپنی زندگی دے سال انہیں اللہ تعالیٰ دی یاد تو ہٹ کے گزارے ہون باطن ظاہر دا میلہ کچیلا ہو جائے پر فقط اور رسول اللہ دی ختم نبوت پہ پیرا دین لئی چاند کڑیاں کھڑا ہو جاوے تے آمینہ دا لال خود آ کے اپنا دیدار کروا کے پچھلے گناہاں نوں بھی بخشوا جاندا ہے پھر کملی والے آقا نے فرمایا کہ اج تو بعد تیرے نام دے نال نورا ڈاکو نہیں تیرا نام نور محمد رکھ دیتا ہے اج تو بعد زمانے والے تینوں نور محمد کہن گے حضرات سنو او سوشل میڈیا دی اندر اپنیاں دن راتاں ایک کر کے اپنے ایمان دا سودا کرنے والے ہو اپنیاں نگاہاں نو غلیظ کرنے والے ہو اپنے دلاں دے اندر اس پلیدی نو اتارنے والے ہو او نوجوانوں چند دن قبل ختم نبوت تے ڈاکہ ڈالے آ گیا ہے جج نے قادیانیاں نو اجازت دیتی کہ تسی اپنی عبادت گاہاں دے اندر رہ کے جو چاہو تسی سو کر سکنے ہو ہر نوجوان دی لگی پوسٹ لطیفیاں دی شکل دی اندر فلمیں ڈرامیاں اور شاعری دی عاشقی دی شکل دی اندر موبائلہ دی اندر چال دی تے نظر آئی پر نوجوانوں ختم نبوت دے بارے آواز اٹھان لے سوشل میڈیا دے اندر کوئی نوجوان کیوں نہیں نظر آیا کتھے چلے گئے تواڈے میرے ایمان کتھے چلیاں گئیاں تواڈیاں میریاں محبتاں خدا را اپنے سوشل میڈیا تے جننے بھی اکاؤنٹ بنائے جے انہاں ساریاں ڈیپیاں دے اتے لا نبی آبادی تاجدار ختم نبوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی دے رسول نے اوے انہاں ڈیپیاں نو لا کے سوشل میڈیا دے اندر اپنی غلامی دا ثبوت پیش کرو رب کعبہ دی قسم ہے جدوں تواڈی اٹھن والی آواز سوشل میڈیا دے ذریعے کونے کونے اور انٹرنیشنل لیول تے پھیل جائے گی جنی پھیلے گی انہاں کریم آقا دی ختم نبوت دا تذکرہ ہوئے گا اور جنہ کملی والے آقا دی ختم نبوت دا تذکرہ ہوئے گا اللہ اومے اومے ڈی پی لان والے نوں اومے اومے انہاں پوسٹاں نوں شیئر کرنے والے نوں اللہ گناہاں تو پاک کر کے انہاں دے بخت بلند فرماندا جائے گا اس نوجوانوں اپنی سوچ نو بدلو خدا را سوشل میڈیا دا استعمال انج دا کرو کہ قبر وچ بھی تواڈے لئی چراغ بن کے سامنے آ جاوے اور کل حشر دا میدان ہووے تے سوشل میڈیا تواڈا کیتا ہویا استعمال بھی آمینہ دی لال دی بارگاہ وچ حاضر ہو کے تواڈے لئی شفاعت اور سفارش دا حقدار بن جائے
خدا را ہر مسلمان جدا اے عقیدہ اور اے ایمان ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، آپ تو بعد کوئی بھی نبی قیامت تک نہیں آ سکتا، وہ ہاتھ اٹھا کے اس نعرے دا جواب دے اور اپنی محبت دا ثبوت پیش کرے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اینا بے ایماناں نوں دس دیو اسی اپنیاں گردناں کٹا دواں گے، اسی گناہگار ضرور ہاں، بدکار ضرور ہاں، لیکن کملی والے آقا دی عزت دے اسی مجرم نہیں، اسی کریم آقا علیہ السلام دی ختم نبوت دے گستاخ نہیں، الحمدللہ پیرا دین والے ہاں۔ کمیاں، گناہ، بدکاریاں ساڑھے اندر موجود نے، لیکن کملی والدیاں وفاداریاں بھی ساڑھے اندر بڑیاں موجود نے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ او مسلمانوں، آخری پیغام بھی کہ ہر نوجوان نے جنہیں اپنے کول موبائل رکھے ہے، موبائل بھی ہر ڈی پی تے چاہے وہ واٹس اپ دیئے، فیس بک دیئے، چاہے وہ کسے بھی چیز دی ڈی پی بنی ہوئی ہے، وہ دے اندر پوسٹ انہیں خاتم النبیین دی لگانی میں، تاجدار ختم نبوت دا ٹائٹل لگا کے دسنا ہے اسیاں الحمدللہ جڑے کملی والے آقا علیہ السلام دی نبوت پیرا دین والے ہیں۔ اج رسول اللہ دی عزت واسطے آواز اٹھا کے ویکھو، پیرا دے کے ویکھو، اللہ دی عزت دی قسمیں اے جنیاں میریاں تے تواڈیاں عزتاں نے اے رسول اللہ دے جوڑیاں دے صدقے نال ہی ملیاں نے۔ جے رسول اللہ دی عزت دی بات نہیں کرنی پھر اساں اپنی عزتاں نو چولہے وچ پانا ہے، انہاں عزتاں نو اساں کی کرنا ہے؟ او یار جے دے صدقے ملیاں نے، جے او دی عزت دے واسطے سی نہ اٹھے تے پھر ساڈیاں عزتاں بھی کیویں سلامت رہن گیاں۔ اللہ دی بارگاہ دے اندر دعائے خالق کل سانو سب نو عمل دی توفیق عطا فرمائی۔